اسی سمجھنے جس بندے دا اچھا کاروبار ہے، جس بندے دی جناب اچھی دکانداری ہے، جس بندے دا اچھا بزنس ہے، اللہ رب العالمین نے معاشرے دے اندر اس نو عزت تے وقار عطا فرما دیتا ہے، اللہ نے کوئی عہدہ تے منصب عطا کر دیتا ہے، اسی سمجھنے اے بندہ بڑا کامیاب ہے، لیکن اللہ رب العالمین فرماندے نے کامیاب او بندہ ہے فمن زحزح عن النار، جس بندے نو جہنم تو بچا لیا گیا، وادخل الجنت فقد فاز، اور اس نو جنت دا داخلہ عطا کر دیتا گیا، وہ بندہ کامیاب ہے، فمن زحزح عن النار وادخل الجنت فقد فاز وما الحیات الدنیا الا متاع الغرور۔ میرے محترم بھائیو، نبی علیہ السلام نے اس بندے دے بارے فرمایا کہ اگر اے بندہ 5 نمازاں دی پابندی کردا اے، صاحب نصاب تے اپنے مال دی زکات دیندا اے، رمضان دا مہینہ آ جائے تے اے دے روزے رکھدا اے، نبی علیہ السلام فرماندے نے افلح الرجل ان صدقہ، اگر اے بندہ اپنی گل دے مطابق سچا اے، آندا سی نا کہ اللہ دے نبی جی میں نہ اے دے وچ زیادتی کراں گا نہ کمی کراں گا، بلکہ جو اللہ دے احکامات نے انہاں نو اسی طرح بجا لے آواں گا، نبی علیہ السلام فرماندے نے افلاح الرجل ان صدقہ، اگر اے بندہ سچا ہے تے اے بندہ فلاح پا گیا، کامیاب ہو گیا۔ ایک اور حدیث مبارکہ سماعت فرمانا، نبی علیہ السلام دے پیارے صحابی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ راوی حدیث نے فرماندے نے عطا عربی النبی صلی اللہ علیہ وسلم، ایک عربی دیہاتی بندہ نبی علیہ السلام دے کول آیا اور آ کے آندا ہے دلنی علی عمل اذا عملتہ دخلت الجنہ، اللہ دے محبوب پیغمبر جی مینوں کوئی ایسا عمل دس دیو کہ جس عمل نو میں اپنا لواں تے اللہ دی جنت دا مستحق بن جاواں، اللہ دی جنت دا مینوں داخلہ مل جائے۔ نبی علیہ السلام نے فرمایا تعبد اللہ ولا تشرک بہ شیئا، آقا فرماندے نے اے میرے صحابی تو اللہ دی عبادت کرنا شروع کر دے اور اللہ دے نال کسے نو شریک نہیں ٹھہرانا، تعبد اللہ، اللہ دی انج عبادت کرنی ہے، ولا تشرک بہ شیئا کہ اللہ دے نال کسے نو شریک نہیں ٹھہرانا، نہ او دی عبادات دے اندر کسے نو شریک بنانا ہے، نہ او دے کمالات اور دی صفات دے اندر کسے نو شریک ٹھہرانا ہے، نہ اس مالک دے اختیارات دے اندر کسے نو شریک ٹھہرانا ہے۔ فرمایا تعبد اللہ ولا تشرک بہ شیئا، اللہ دی عبادت کر، اللہ دے نال کسے نو شریک نہ ٹھہرائیں، اللہ اکبر کبیرہ۔ اور نبی علیہ السلام فرماندے نے وَتُقِيمُ الصَّلَاةَ الْمَكْتُوبَةَ، اللہ رب العالمین نے 5 نمازاں فرض کیتیاں نے، انہاں 5 نمازاں تے ہمیشگی اختیار کر، فرمایا وَتُؤَدِّ الزَّكَاةَ الْمَفْرُوضَةَ، اگر تیرا مال نصاب نو پہنچ جائے تے فرضی زکات ادا کر، فرمایا وَتَصُومُ رمضان، رمضان آ جائے تے اس مہینے دے روزے رکھنا۔ فرمایا نبی علیہ السلام نے جدوں اے باتاں کیتیاں نا تے کہن لگا والذی نفسی بیدہ، اس ذات دی قسم ہے جدے قبضہ اے قدرت دے اندر میری جان ہے، اللہ دے محبوب پیغمبر جی لا ازید علی ھذا ولا انقص، اللہ دے محبوب پیغمبر جی میں نہ اے دے اندر کمی کراں گا نہ زیادتی کراں گا۔ نبی علیہ السلام نال انی گل کر کے اٹھیا تے واپس ٹر پیا۔ نبی علیہ السلام فرماندے نے من سرہ ان ینظر الی رجل من اہل الجنہ فلینظر الی ھذا، نبی علیہ السلام فرماندے نے جس بندے نو ایک گل پسند ہے کہ او دنیا تے کسے جنتی نو ویکھنا چاہندا ہے تے اس بندے نو ویکھ لو اے جو اس مجلس تو اٹھ کے جا رہا ہے۔